عبادت دا اصل مفہوم عربی زبان تذلل ہے، ذلیل ہونا، بے عزت ہو جانا، ذلیل ہونا، عاجز ہو جانا۔ اس تو ایسا رستہ جڑا تر تر کے لوکاں نے پیراں نا اتنا رون چھڈیا ہوئے نا کہ وہ پیرا ہیٹھا بالکل مریا گیا رستہ، انہوں عربی زبان دے طریق محبت، ایسا رستہ جڑا پیراں نے رون چھڈیا، ذلیل ہو چکا ہر کوئی، اتنا چنگا ماڑا لنگ دے بیر محبت۔ جب اونٹ دا حال ہو جائے بے وہ سرکشی چھٹ گیا، نہ نکر کوئی نہیں، جہن مرضی بچا بھی پھڑے لے جائے، وہ اونٹ ذلیل ہو چکا۔ ذلیل ہے میں بے عزت نہیں، عاجز ہو۔ چار ذلتاں جڑیاں جدوں انسان نوں حاصل ہوندیاں پھر وہ کامل انسان بن